دین عباس کو لوگو پابندیاں بھیڑ بھرا دیاں بدھے ہوئے احرام توڑ حج کو عمرے چ تبدیل کر غازی تو دیکھتا سہی حرم کعبہ چ لوگ ہن احرام چ خنجر لکا کے آ گئے غازی میں نہیں جاندا میں دے خون دے نال حرم کعبہ دیاں دیواراں رنگین ہوئے امام ہو کے حکم نے نا میریاں بھائیاں دے محمل تیار کر ادب دے حق جوڑ کیا دے میں جاندا میں کو جنگ دی اجازت نہیں ملنی آدائیو کو جان ساری زندگی وچ اج پہلی واری خطبے دی اجازت دے میں نہ لوگاں کو دساں کہندے تو کعبہ پہ چھڑوے میں صاحب کتاب خطیب الکعبہ پہلی جلد 45ویں صفحے تے لکھائے مل پئیے سجادت کعبے دے مالک دے بچڑے دے قدم خانے کعبہ دی چھت تے آئیں ہاتھ چلا میں پاسے نال 23 سالاں دا سجادے سامنے مقام ابراہیم دی ٹیک تے مالک کے حرمت کعبہ مولا حسین کھڑے عرض و سما تے سکوت تاریے پرندیاں دیاں پروازاں رکیاں ہوئیں سامنے حاجیاں دے روپ دے وچ امام حسین دے قاتل آئے کھڑن مولا عباس خطبے دی ابتدا فرمائیے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی شرف ھذا اشارہ بیادہ الی بیت اللہ بے قدوم ابی ہے اشارہ الی الامام الحسین علیہ السلام من کانا بالامز بیتن اصبح قبلا حکت نال کعبے دو اشارہ کر کے دوجے ہتھ نال مولا حسین دے پاس اشارہ کر کے فضل دا بابا فرمیں دے بے شک جند بابے ومن ہوا ادنا بے بلاؤ لحکم اللہ الجلیت و اسرار العلیت و اختبار البریہ لطار البیت و الیہ قبل آئیم شیل دائے ہیں روک فضل دبا بادائے بابا اکبر دا ادھا کعبہ آپ تو
شروع ہے سر میں ذر وقت استلم الناس الحجر والحجر یستلم یدائے مولا حسین دے پاسے دیکھ کے آدن سب چم دن حجر اسود کو حجر اسود اللہ اکبر اللمان والحفیظ مولا عباس خانہ خدا دی چھت سوارے عرض و سماعت نگاہ فرمائیے فضل دے بابے ظالمہ دے پاسے دیکھ کے مولا عباس رو کے کیڑا وین کی تھے ہائے ہاتھ ہائے ہاتھ فنظرو سمنظرو فی من شارب الخمرے وَمَن صَاحِبُ الْحَوْضِ وَالْكَوْثَرِ وَفِي مَن فِي بَيْتِ الْغَوَانِي وَالسُّكْرَانِ وَمَن فِي بَيْتِ الْوَحْيِ وَالْقُرْآنِ وَفِي مَن فِي بَيْتِ اللَّهَوَاتِ وَالدَّنَسَاتِ وَفِي بَيْتِ التَّطْهِيرِ وَالْآيَاتِ فَضَلْ دَ بَابَا لوگا دے پاسے دیکھ کے کھڑا دے